ہوں اتنے رابر لڑے نا ایک نال دو نے پیا رلتا ساڈے اہل سنت 70 جماعتیں تنظیم آستانے گدیاں ہر والا پیر آستانے والا بیٹھا ہوا میرا 7 لاکھ مرید دعا دے میرا 15 لاکھ دعا دے میرا 20 لاکھ تے جی اسا ایک میکو جانے دین دا کام کرنے تے میرے والے تے انہاں دے تے مرید وچ رل مل جا سن کٹے بھی رل جا سن کیویں کڈے سو ہن ساڈے والا اودے وگ جا سی اس والا ایدے آ جا سی آ رولا ہی سارے آپ دی درباراں چمکائی بیٹھے نے گدیاں چمکائی بیٹھے نے کوئی مدرسے چمکائی بیٹھے کوئی تنظیم چمکائی بیٹھے بس ہاں امت پئی ایک گل ہے راہبر دے چ اخلاص مک گیا راہبر دا اخلاص مک گیا نہ تو چھڑ دیونا یار آ تنظیم پئی بس اسا اللہ دے دین واسطے ہک ساڈے ذاتیات دے جو مثلا تنظیماں دے نو رکھ دینے اللہ رسول دے دین واسطے اسا ہک جدو ذات پاک دی گل مثلا دی کوڑ سچ دی بعد وچ کرسوں نبی پاک سرکار دے دین شریعت تے اسا ہک بس چھٹ دے بنا تھلمے بھی ٹھیک ہو جاسے اتلے بھی ٹھیک جدو سارے عالم رابر مخلص ہو گئے عوام نال ہو جانا تے اتلے کی کرنا ہے وان بٹیندا جا سی اوداں جتھے دے بیٹھے دوسری گل محفل دے والے نال نبی پاک دے میلاد دی محفل دے نال دی محفل قیامت تک کوئی ہے ہی نہیں یہ اچھی محفل نبی دی عظمت دی محفل شان دی محفل عزت مقام میلاد دی محفل ان دے نال دی کوئی جگ وچ محفل نہیں لیکن جو میلاد پاک دی محفل تے برکات دا نزول ہوندا ہے نا اج او سانو برکات نہیں پیاں حاصل ہوندیاں کیوں خرافات اور خلاف شرع کم او محفل دے اندر اسا شامل کر لین جنہاں دی وجہ نال نبی پاک دا دل مبارک دکھ دا شریعت دا قتل ہوندا ہے مثلا میں گناہ گننا نمبر 1 آج 2020 مکن والا ہے آج غالباً پہلی تاریخ ہے 12ویں دی اس مہینے تو نواں ہے اے 2020 ہے تے او 21 اس پتہ نہیں بلا گئی اس سانو علم ہے ہاں بالغ لڑکیاں بچیاں بالغ مرداں دے سٹیج تے آ کے نعت پڑھ رہی ہیں بالغ لڑکیاں محفل بھی مرداں دی سٹیج بھی مرداں دی لڑکیاں محفل پڑھ رہی ہیں شریعت مصطفیٰ اجازت نہیں دیندی حرام ہے ایک نمبر 2 شراب پی کے جڑے نعت خون ہے نا پلید وہ شراب پی کے تے داڑھی مون کے تے مچھا مون کے 70,000 60,000 فیس لائے کے شراب پی کے موڑا کے نبی دی نعت پڑھ دین اے لعنت شریعت مصطفیٰ حرام ہے اے ہو جا نعت خون نو سٹیج چھڈ رستے جو نو لمبا پا کے لتر مارنا چاہیے آسا انہوں 70,000 فیس ہی دینے شراب لئی ودوں دا کھانے دے دوران شراب پیندا جی میں شیعہ دے ذاکر تھلا پڑھن تو پہلے شراب پیندے تے اے لعنتی کتے ساڈے ال بھی اے لعنتی عادت لے کے آیا کھلے 60,000 فیس ہے انہاں سے میں نہ گنا تے راز کھولا تے سینہ پھٹ جائے گا ایک شراب پینی دوسرا 60,000 دتی ویل نال داڑھی مننی ساڑھے کو لاؤنا کمرہ لینا نامنا پھر فشل پھر کریم پھر فشل پھر کریم پھر فشل پھر کریم پورا میک اپ کر کے چولا پیلا تے ستھن کالی تے موڑ اے آیا کھڑا تو تازہ مونتے تے تو ناتا ہی ہو جیا پڑھ دیں بے بندہ دا دل کرے بھئی لڈی پا لوی لگیاں نہیں موجاں ہون لائی رکھی سونیاں چنگیاں یا مندیاں نہیں بھائی یا رسول اللہ مدال آئی کھلا شراب پیتی کھلا 60,000 لائی کھلا مکالم علی کھلا داڑی منی کھلا کریم ماری کھلا ان سونیا تو نہیں بائی رکھے مکا لانتیا تو پچھا ہٹتے نبی دی سنت نہ رکھے تو شراب نہ چھڑے ایک شراب پیندیں دعا قوم لوط علیہ السلام دی جڑی قوم دے وچ عادتاں ہن نا اے انہاں دے وچ تقریباً 98% نعت خواں وچ او پائیاں جاندیاں داڑھی منا نہیں پڑھ سکتا اتنے نعت شریف وہ گھر پڑھے سٹیج تے نہیں سمجھ آ رہی ہے داڑھی منا مسلح تے نہیں کھلو سکتا کلی نماز پڑھ سکتا ہے ایویں داڑھی منا نعت کلی پڑھ سکتا ہے گھرے بازار راہ جاندے ہیں لیکن سٹیج تے اگر اس پڑھنی ہے تو نبی دی سنت رکھے داڑھی پھر نعت پڑھے
لیکن ساڈے کول کوئی ترازو ہی نہیں، کوئی قانون ہی نہیں، جیڑا تے پڑے پڑے پچھوں دن میراثی 98%، سور انہوں نے بڑی دین دے اللہ تعالیٰ کو میراثی انہوں ملی ہوئی، رنگوں دن کالے 150 دی کریم مرے دن چٹے پائر ہوئے کالے، ناد پڑی ٹوپی سیر تے ناد پڑھتے نکلا ٹوپی جیب تے جناب پیسہ دے۔ یہ نمبر 2۔ نمبر 3، ڈھول کٹ دین سٹیج رسول تے، ڈھول کی دفلی بھی کٹ دین، ڈھول بھی کٹ دین، شریعت مصطفیٰ حرام ہے۔ نمبر 4، محفل کراون والے میزبان شہرت کر دین، 1000 محفل چکو ایک بندہ اللہ رسول نو راضی کرن واسطے محفل کراندا وگرنہ 999 شہرت کر دے، پنڈ وچ بلے بلے ہو جاوے مار، پنڈ والے مینوں آکھن ملک مار تون کٹ دتی ہے، سویرے رات میلاد کر دین، سویرے ہوٹل تے کہ دین سنا ملک محفل دا سواد آیا کہ نہیں، اس موڑ اگوں ملک آکھنا مار صاحب جڑے میٹھے چاولاں تو رس گلے پائے نہیں نا، اوئے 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 کیا ملک اور خان مار اور راضی ہو گئے۔ ساری میلاد کدے نہیں پوچھنا یار عالم آیا دین دس گیا سا عمل کریے، میں تو انہوں صدا بھی یار سانو کوئی عمل دسے سی اسا عمل کرسوں۔ خرافات ساری محفل شامل ہو گئی ہیں، اللہ تعالیٰ سانو ہدایت دے وے۔ میں تینوں فتوہ دے کے جا رہی ہے، تیرے پنڈ دا ویکھا چاکھا بندہ بزرگ باویں داڑھی شریف او دی پوری ہوئے، او دی نا سور ہوئے، سادہ آ کے کھلو کے نبی دی نات چا پڑے، سادے لفظیں ہوئے باشرہ 5 ٹائم دا نمازی، سادہ چا پڑے سور نہ لاوے، میں اللہ دی قسم ہے میں فتوہ لکھ دینا تیرا میلاد قبول ہے۔ تو جڑا بین الاقوامی شراب پیتیا پڑے میں لکھ دینا تیرا میلاد قبول کوئی نہیں۔ تینوں پتہ بھی ہے شراب پیندے پھر انہوں سے نکلنا ہے شہرت دی خاطر۔ تو اللہ تعالیٰ محفل نو بھی پاک کرے، ساڈے ممبر دے اوتے بان والا نو بھی اللہ ہدایت بخشے۔ ہن میں اپنے موضوع والے پاسے آ رہا تے جے تھک تو نہیں گئے ہو، سمجھ آمدی پئی ہے، یہ عالم دا فرض ہے دسنا، یہ فرض ہے، یہ ہو ہی نہیں سکدا کہ رب اور مخلص ہوئے تے تھلے کام خراب ہو جاوے، نہیں ہو سکتا۔ تھانے چ بیٹھا سچو تگڑا ہوئے نہ رشوت نہ لوے، تھلے والے نہیں لے سکتے، اتلا لیندا ہے تے تھلے والے نو آدا کڈو، اے مڑ جاندے نہ دن دیو، سانو آدن دیو، اے مڑ لیندے ادا آپ ادا ہو۔ تے جو مخلص ہوئے نہ تے نہیں چل دیا اوتھے جناب رشوتاں تے سارا کچھ، رب بارے اخلاص ختم ہو۔ نہ کہوں نہ سارا گاؤں میں مرید ودے روزہ کا میں ودے روزہ کا میں ودے روزہ کا میرے ڈے روزہ کا میرے ڈے روزہ کا میرے ڈے روزہ، اس کا آؤ دو جاؤ سکا آؤ دو جاؤ سا آؤ دو جاؤ سکا آؤ دو